اللہ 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 سارے جگ وچ ہوئی روشنائی تے مکے وچ چن چڑھیا مکے وچ ہل خوشبواں دے ہل گئے اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے سمجھے تو اکثر جلسے ہوندے نے رات نو تسی رات سمجھی بیٹھے ہو تاں تسی نہ کئی سوندے پے نے میں تہاڈی اطلاع واسطے کراں باہر سورج چڑھیا آیا ہے دینے رات کوئی نہیں جاگو جاگو بیدار ہو اللہ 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 مکے وچ ہل خوشبواں تے ہل گئے اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے ہے جے رحمت رم جم لائی تے مکے وچ چن چڑھیا اللہ اللہ میں قربان جاواں